أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم وَأُولُو الْأَرْحَامِ بَعْضُهُمْ أَوْلَى بِبَعْضٍ فِي كِتَابِ اللَّهِ مِنَ الْمُؤْمِنِينَ وَالْمُهَاجِرِينَ إِلَّا أَن تَفْعَلُوا إلى أوليائكم معروفا كان ذلك في الكتاب مستورا. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے. صاحب و عزیز ساتھیو، آج دے خطبہ جمعہ دے اندر جو عنوان لے کے میں تواڈی خدمت حاضر ہویا، وہ ہے کہ نبی علیہ السلام نال محبت دے کی تقاضے نے. ہر مسلمان دا یہ دعویٰ ہے کہ اسی نبی علیہ السلام نال محبت کرنے ہیں، اور ہونا بھی چاہیے، کیونکہ جب تک آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نال ساری کائنات تو ود کے محبت نہ کیتی جائے، اس وقت تک کوئی بندہ مسلمان اور مومن نہیں ہو سکتا. مومن اور مسلمان صحیح معنی دے اندر ادو ہی بنے گا جدوں میرے پیغمبر علیہ السلام نال ساری کائنات تو ود کے محبت کرے گا. آپ علیہ السلام دا امت دے اوپر جو حق ہے، انہاں حقوق وچوں ایک اے بھی حق ہے کہ آپ علیہ السلام نال محبت کیتی جائے اور ساری کائنات تو ود کے محبت کیتی جائے. قرآن مجید دے اندر اللہ ذوالجلال والاکرام نے اس مسئلے نو اس انداز وچ بیان فرمایا ہے. جیڑی آیت میں تواڈے سامنے تلاوت کیتی ہے
سورہ الاحزاب دی اللہ فرماندے نے النبی اولا بالمؤمنین من انفسہم، ایک پاسے مومن دی اپنی جان ہوئے اور سارا جہان ہوئے، اور ایک پاسے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہون۔ رب فرماندے نے مومن اوے جیڑا ساری کائنات تو ود کے میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نال محبت کرے، اور ساری کائنات تو ود کے ہی نہیں بلکہ اپنی جان تو بھی ود کے نبی پاک علیہ السلام نال پیار کرے۔ جان او دی جاندی ہے تے جائے، مال او دا جاندہ ہے تے جائے، اولاد جاندی ہے تے جائے، پہنا پائی رشتہ دار عزیز و اقارب جاندے نے تے جان، برادری خاندان جاندہ ہے تے جائے، سارا کچھ او دے کولو چھن جائے، مگر ایک خیال رہے کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت فرق نہ آئے، آپ دی محبت سب تو ود کے او دے دل وچ ہوئے، پھر او بندہ مومن ہے، پھر او بندہ صحیح معنی وچ مسلمان ہے۔ اور اگر نبی علیہ السلام دی محبت نالو ود کے او دے سینے دے اندر ماں باپ دی محبت ہوئے، پہنا پراواں دی محبت ہوئے، اولاد دی محبت ہوئے، قبیلے برادری خاندان دی محبت ہوئے، اپنے مال و متاع کارخانے فیکٹریاں مکان بلڈنگاں زمینہ جائیداداں دی محبت اگر او دے دل وچ نبی علیہ السلام دی محبت نالوں زیادہ ہے تے قرآن دس رہا ہے او بندہ مومن نہیں ہو سکتا۔ ایک قرآن دا فیصلہ ہے۔ سورہ الاحزاب پارہ 21واں اور سورہ احزاب دا پہلا رکوع ہے، فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم، نبی علیہ السلام دی ذات مومنانو اونا دیاں اپنیاں جانا تو بھی زیادہ عزیز ہے۔ دوسرے لفظاں دے اندر با محاورہ معنی اے بنیا کہ مومن ہووے جیڑا پیغمبر علیہ السلام نال اپنی جان تو بھی بڑھ کے محبت کردا ہے، اپنی جان تو بھی ود کے نبی علیہ السلام نو عزیز سمجھدا ہے۔ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ، عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام دے کول نے تے آپ نو فرماندے نے محبوب جی مینوں تواڈے نال بڑی محبت ہے۔ آپ فرماندے نے عمر کنی کو محبت ہے؟ اللہ دے نبی ساری دنیا نالوں ود کے مینوں تواڈے نال محبت دے پیارے، لیکن ایک بات میں دسنا چاہنا الا نفسی، اللہ دے نبی سوائے اپنی جان تو کہ میری جان تو ود کے مینوں تواڈے نال محبت نہیں، میری جان تو ود کے مینوں تواڈے نال پیار نہیں، ساری دنیا تو بڑھ کے تسی مینوں عزیز ہو پر میری جان تو بڑھ کے تسی مینوں عزیز نہیں۔ اے جدو حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے میرے پیغمبر علیہ السلام نو اے بات دسی تے آپ فرماندے نے عمر اگر معاملہ انجے جویں تو دس رہے ہیں تے پھر تے تو مومن نہیں بن سکے گا، پھر تے کامیابی نہیں مل سکے گی، پھر تے مسئلہ حل نہیں ہوئے گا۔ اللہ دے نبی کیوں فرمایا؟ کیوں کہ اللہ نے اعلان فرما دیتا ہے، فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم،
کہ نبی علیہ السلام مومناں نو انہاں دیاں جاناں نالوں بھی زیادہ عزیز نے، انہاں دیاں جاناں نالوں بھی زیادہ پیارے نے۔ اس واسطے جب تک تو اپنی جان تو بھی بڑھ کے میرے نال محبت نہیں کرے گا اس وقت تک تو مومن نہیں ہو سکتا۔ تے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے انتظار نہیں کیتا، لیٹ نہیں کیتا، تاخیر نہیں کیتی، انہاں قدمہ تے اعلان فرما دیتا، فرمایا میرے پیغمبر جی جے اے گل ہے تے گواہ ہو جاؤ مینوں تسی ہون تو میری جان تو بھی زیادہ عزیز ہو، میں تواڈے نال اپنی جان تو بھی ود کے محبت کرنا، میں اپنی جان تو بھی بڑھ کے تواڈے نال پیار کرنا۔ اور پھر حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے اور دیگر صحابہ نے اپنے عمل تو یہ بات ثابت کر دیتی کہ اپنیاں جاناں قربان کر دیتیاں، اپنے مال قربان کر دیتے، اپنے کاروبار چھوڑ دیتے، اپنے وطن علاقے چھوڑ دیتے۔ نبی علیہ السلام دے صحابہ نے اپنے قبیلے برادریاں چھڑ دیتے، اپنے رشتہ دار چھڑ دیتے، اپنے بہنا تے بھائی چھوڑ دیتے، لیکن نبی علیہ السلام نال وفاداری کر کے دکھائیے، غداری نہیں کی تھی۔ میرے پیغمبر علیہ السلام دی ذات تے اوپر آنچ نہیں ہون دیتی، آپ علیہ السلام دے فرامین تے آنچ نہیں ہون دیتی۔ حضرات اے ہے میرے پیغمبر علیہ السلام دی محبت دا تقاضا کہ نبی پاک نال ساری کائناتوں ود کے محبت کیتی جائے، ساری کائنات پیچھے ہو جائے کوئی گل نہیں، لیکن نبی علیہ السلام دے نال بالکل غداری نہیں کیتی جائے گی، آپ نال وفاداری کیتی جائے گی، آپ دی ذات نال ساریاں تو ود کے محبت کیتی جائے گی۔ ایدہ دوجے لفظہ جو مفہوم ہے کہ سارا کچھ چھڑنا پوے چھڑ دیو، پر نبی علیہ السلام دی حکم دی خلاف ورزی نہ کرو، پیغمبر علیہ السلام تو پیچھے نہ ہٹو، سارے جاندے نے تے چلے جان، اللہ دے پیغمبر علیہ السلام نہیں جانے چاہیے، رب دا قرآن نہیں جانا چاہیے۔ اور قرآن دے اندر اللہ نے اس بات نو اتنی اہمیت دیتی ہے کہ اللہ نے قرآن وچ بیان فرما دیتا ہے کہ اگر تسی میرے پیغمبر علیہ السلام نال ساری کائنات تو ود کے محبت نہیں کرو گے تے میں تواڈے تے اپنی رحمتاں دے دروازے بند کر دیاں گا، میں اپنے عذاب تواڈے تے نازل فرما دیاں گا۔ ایک اتنے لکھے ہے قرآن دے اندر سورہ توبہ دے اندر مولا فرماندے نے کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترزونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ فرماتے ہیں اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا تسی اعلان کر کے انہوں مسئلہ سمجھا دیو، اے دنیا جہان دیو لوگو، اگر تواڈے باپ دادا و ابناؤکم اگر تواڈیاں اولاداں، اے ذرا دھیان نال بات نو سننا اور سمجھنا، اے صرف تقریراں دی حد تک نہیں، صرف سنان دی حد تک نہیں، قرآن دا تقاضا ہے کہ دے تے عمل کیتا جائے، اے دے مطابق اپنا عقیدہ اور عمل بنایا جائے۔ فرمایا اے دنیا جہان جو لوگو، اگر تواڈے باپ دادا اور تواڈیاں اولاداں و اخوانکم تواڈے بہناں تے بھائی و ازواجکم تواڈیاں بیویاں تے بیبیوں تواڈے خامند و عشیرتکم
تے تواڈا کنبا قبیلہ برادری و اموال اقترفتموها او مال جنوں تسی جمع کر کر کے رکھ دے ہو و تجارت تخشون کسادها او تجارتاں جنہ نقصان کولوں تسی ڈر دے ہو و مساکن ترضونها او مکان کوٹھیاں بنگلے جنہاں نو تسی پسند کر دے ہو اے ساریاں چیزاں اور اگر دیکھیا جائے نا تے اج ساڈے دین تے عمل کرن دے اندر یہی چیزاں رکاوٹ بندیاں نے کدی ماں پیو آڑے آ جاندے نے اسی کسے سنت تے عمل نہیں کر پاندے ماں پیو دی وجہ تو کدی بہنا پرا آڑے آ جاندے نے اسی بعض اوقات بدعات کر گزرنے ہاں بہنا پراواں دی وجہ تو کدی اولاد آڑے آ جاندی ہے کہ اولاد اپنی خوشیاں دا اظہار یہودیاں دے طریقے نال کرنا چاہندی ہے ہندوؤں دے سکھاں دے طریقے نال کرنا چاہندی ہے اسی اوتے خاموش ہو جانے ہاں اسی آنے دی اولاد نے بے بس کر دیتا ہے کدی سانو دین تے عمل کرن دے اندر اولاد آڑے آ جاندی ہے کدی بہنا پرا آڑے آ جاندے نے کدی برادری تے قبیلہ آڑے آ جاندا ہے او جی کی کریے برادری نہیں جین دیندی خاندان نہیں جین دیندا قوم قبیلہ نہیں جین دیندا رشتہ دار نہیں جین دیندے کرنا پیندا ہے سانو چلنا پیندا ہے دنیا رکھنی پیندی ہے یعنی اسی بدعات بعض اوقات کرنے ہاں ماں پیو دی وجہ تو بعض اوقات سنت نو چھڈنے ہاں بہنا پراواں دی وجہ تو بعض اوقات بدعات کرنے ہاں کوئی بی بی خامن دی وجہ تو کر دی ہے کوئی خامد بی بی اور سسرال دی وجہ تو کر دے کوئی اپنے جناب دین نو چھڑ دے اپنی اولاد دی وجہ تو کہ میں اولاد دے سامنے لاچار تے بے بس ہو گیا کوئی بندہ دین تو دور ہوندا ہے اپنے مالی معاملات دی وجہ تو او جی مینوں ٹائم نہیں ملدا نماز پڑھن دا مینوں ٹائم نہیں ملدا قرآن پڑھن دا مینوں ٹائم نہیں ملدا جمعہ پڑھن دا اے دے مال نے اے دے کاروبار نے اے دی تجارت نے اے دے لین دین نے اینو نماز تو دور کر دیتا ہے اینو قرآن تو دور کر دیتا ہے رسول اللہ علیہ السلام دی سنت اور حدیث تو دور کر دیتا ہے جمعہ پڑھن تو دور کر دیتا ہے کدی اپنے مکانہ کوٹھیاں بنگلیاں دی اندر اینا کو مشغول ہو جاندہ ہے کہ اینو جناب دین دا خیال نہیں ہوندا یعنی یہ ساریاں چیزاں اللہ دیو دے رسول تو دور کرن دا ذریعہ نے تے میرے رب نے نہ ساریاں چیزاں دا نام لے لیا ہے فرمایا ان کان آباؤکم اگر تواڈے پیو دادے و ابناؤکم تواڈیاں اولاداں و اخوانکم تواڈے بہناں تے بھائی و ازواجکم تواڈیاں بیویاں تے بیبیوں تواڈے خاوند و اموال اقترفتموها و عشیرتکم تواڈا خاندان تے کنبا قبیلہ تے برادری و ازواج و اخوانکم و عشیرتکم و اموال اقترفتموها او مال جنوں تسی جمع کر کر کے رکھ دے ہو و مساکن ترضونها او کوٹھیاں بنگلے جنہاں نو تسی بڑا پسند کر دے ہو اگر یہ ساریاں چیزاں احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ اگر یہ ساریاں چیزاں توانو اللہ نالوں اور اللہ دے رسول نالوں تے اللہ دی راہ دے اندر جہاد کرن نالوں زیادہ عزیز نے اگر اینا چیزاں نال توانو زیادہ محبت ہے اگر اینا چیزاں نال توانو نبی علیہ السلام دی نسبت زیادہ پیار ہے اللہ دے رسول دی نسبت اگر اے چیزاں توانو زیادہ عزیز دے زیادہ محبوب نے تے پھر کی کریے فرمایا فتربصوا حتی یأتی اللہ بامرہ پھر انتظار کرو کہ اللہ تواڈے تے اپنا عذاب کدوں کو اتار دے پھر انتظار کرو کہ اللہ دا عذاب تواڈے تے کدوں کو نازل ہوندا ہے اس آیت نے کی دسیا کہ جے تسی اپنے ماں پیو نال اولاداں نال بہنا پراواں نال رشتہ داراں نال عزیز و اقارب نال خاندان برادری نال
اپنے مال نال، تجارتاں نال، دکاناں مکاناں نال، زمیناں جائیداداں نال اگر اللہ تے او دے رسول دی نسبت زیادہ پیار ہے تے پھر رب دے عذاب دا انتظار کرو۔ اللہ یہ کہہ رہا ہے کہ ساری دنیا تو ود کے محبت تساں کرنی ہے، عرش والے رب نال کرنی ہے، اور او دے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال کرنی ہے۔ میرے پیغمبر دی محبت دا اے تقاضا ہے کہ ساری کائنات تو بڑھ کے محبت کرنی ہے کدے نال؟ رسول اللہ نال۔ بولو کدے نال ہے؟ رسول اللہ نال صلی اللہ علیہ وسلم۔ ہن سوال ہے اسی ذرا اپنے آپ پہ غور کریے، اسی ذرا اپنے گریبان میں تھوڑا جہا منہ ڈال کے سوچیے، کیا ساڈے دل وچ نبی علیہ السلام دی محبت ساری دنیا تو ود کے ہے؟ اگر تے ہے الحمدللہ، اللہ دا شکر ہے کہ ساڈے دل وچ نبی پاک دی محبت ساری دنیا تو ود کے تے جے نبی پاک دی محبت نالوں ود کے دنیا دی محبت ہے تے پھر مینوں تے تینوں مومن کہلوان دا کوئی حق نہیں، اسی مومن نہیں۔ ہن دیکھنا ہے نا کہ کنی محبت زیادہ ہے، کیویں ویکھاں گے؟ کیویں ویکھاں گے؟ کس ترازو وچ تولاں گے؟ عمل دے ترازو وچ تولاں گے۔ ویکھاں گے کیا نبی علیہ السلام دی حدیث نو اساں اگے رکھے ہے یا برادری دیاں رسماں تے رواجاں نو اگے رکھے ہے؟ اسی یہ ویکھاں گے، اسی یہ ویکھاں گے کیا اساں بہناں پراواں دیاں خلاف شریعت گلاں نو اگے رکھے ہے یا اللہ دے رسول دی حدیث نو اگے رکھے ہے؟ اسی یہ ویکھاں گے، اسی یہ ویکھاں گے کیا اساں بیویاں دی خاطر اللہ دے نبی دیاں سنتاں تے نہیں چھڈیاں؟ کیا کسے بی بی نے خامن دی خاطر نبی علیہ السلام دا دین تے نہیں چھڈیا؟ کیا کسی نے بہنا پراواں دی خاطر اللہ دے نبی دیاں سنتاں تے نہیں چھڈیاں؟ کیا کسی نے قبیلے برادری دی خاطر اللہ دے نبی دیاں سنتاں تے نہیں چھڈیاں؟ جے تے برادری قبیلہ خاندان بہنا برا اولاداں ماں پیو اینا ساریاں نو ایک پاسے کر کے اساں قرآن نو ترجیح دیتی ہے، رسول اللہ علیہ السلام دے فرمان نو ترجیح دیتی ہے، آپ دی حدیث نو ترجیح دیتی ہے، پھر تے الحمدللہ اسی مومنہ تے جے حدیث تے قرآن چھڑ کے اپنی برادری نبھاندے رہے ہیں، خاندان نبھاندے رہے ہیں، اپنے بہنا برا رکھ دے رہے ہیں، اپنے ماں پیو رکھ دے رہے ہیں، اپنی اولاداں رکھ دے رہے ہیں، اپنے قبیلے برادریاں رکھ دے رہے ہیں، پھر رب اکبر دی قسم اٹھا کے کہنا قرآن دا فیصلہ ہے تو مومن نہیں، تو اللہ دے عذاب دا انتظار کر۔ اور مجموعی اعتبار نال آج ساری حالت ہی ہے، اسی کیوں انہاں مشکلات وچ پھسے ہیں؟ آ پریشانیاں، دکھ، تکلیفاں، تنگ دستیاں، اے غم، ظالم جابر حکمرانہ دا تسلط، یہود و نصارہ دا تسلط، ڈر، خوف، اے کیوں میں ساڈے تھے؟ کدھرے غربت، تنگ دستی، فقر، دو روٹی دو وقت دی روٹی نو لوگ پریشان ہو گئے نے۔ اسباب کی نے، وجہ کی ہے؟ وجہ اے وے کہ اساں اللہ تے او دے رسول نو پیچھے کر دیتا ہے، دنیا نو اگے لے آنے۔ اسی برادری نبھانے ہاں، خاندان نبھانے ہاں۔ ساڑھے جو کنے لوگ نے جنہ اللہ دے رسول دی سنت نو سامنے رکھ دیا برادری دیاں غلط رسماں نو چھڈیا ہوئے۔ کئی بھائی شادیاں دے اتے سارا کچھ ہی کری ہوندے نے، توتے واجے فوجی بینڈ نچن گاؤن مہندیاں پتہ نہیں کی کچھ، یہ ساری واہیاتی کردے نے۔ اے نبی پاک دی سنت ہے؟ نہیں۔ کنہ دا طریقہ ہے؟ ہندوؤں دا۔ اللہ دے نبی دا طریقہ کی؟ سادگی نال 2 4 5 10 بندے جان نکاح کر کے بچی لے آؤ، بعد ولیمہ کیتا جائے۔ اللہ دے نبی دا سنت یہی ہے نا؟ نہ مہندیاں کیتیاں، نہ کوٹے بنوائے، نہ دودھ پلائی دیاں رسماں کروائیاں، نہ جتی چھپائی دیاں رسماں کروائیاں۔
نہ فوجی بینڈ مگوائے، نہ ٹول بجائے، یہ سارا کچھ میرے نبی نے نہیں کیتا۔ ہن اسی یہ کرنے کیوں؟ نک نہیں رہندا، برادری دے اندر گل نہیں رہندی، خاندان والے ناراض ہو جاندے نے، بہنا برا ناراض ہو جاندے نے۔ یعنی اساں بہنا براواں خاندان برادری رشتہ داراں دے پیچھے اللہ دے نبی نو پیچھا کر دیتا۔ مرد دے معاملات دیکھ لو، اللہ دے پیغمبر نے مرد دے معاملات دے کی کیتا ہے؟ نبی علیہ الصلوۃ والسلام دی جو فوتگی ہوئی ہے نا، تے میرے پیغمبر علیہ السلام نے کوئی واویلا نہیں کیتا، نوحہ نہیں کیتا، سینہ کو بھی نہیں کیتی، رخسار نہیں پٹے، وال نہیں نوچے۔ میرے پیغمبر علیہ السلام نے صبر اور تحمل کا مظاہرہ کیتا ہے، اور زبان تو کیا کہ انا للہ و انا الیہ راجعون، ایک کلمات ادا کیتے نے۔ اور جنازے دا ٹائم ہویا کہ میرے نبی نے جنازہ پڑھے ہے، جنازے تو بعد میرے نبی نے تدفین کیتی ہے، تدفین کر کے اللہ دے پیغمبر علیہ السلام نے قبر تے دعا کیتی ہے، دعا کر کے میرے نبی نے پھر دوجے دن دعائے خیر نہیں کروائی، تیجے دن دعائے خیر نہیں کروائی، میرے پیغمبر علیہ السلام نے تیجا نہیں کروایا، کل شریف نہیں کروایا، میرے نبی نے ساتہ شریف نہیں کروایا، اللہ دے نبی نے 10واں شریف نہیں کروایا، میرے نبی نے 40 شریف نہیں کروایا، میرے نبی نے سالانہ ختم شریف نہیں دیتا، میرے پیغمبر نے 40 دن ملا ملوانے دے کر روٹی نہیں بھیجی۔ اے ساریاں رسماں میرے مصطفیٰ نے نہیں کی دیاں۔ اے آج تو برادری پیچھے لگ کے کرنا ہے، جے میں نہ کراں میرا نک نہیں رہندا، جے میں نہ کراں میرا خاندان مینوں نہیں جین دیندا، جے میں نہ کراں میرا قبیلہ مینوں نہیں جین دیندا۔ اور مینوں دس تو نبی پاک نو اگے رکھیا کہ برادری نو اگے رکھیا؟ اگر نبی علیہ السلام نال تینوں سب تو بڑھ کے محبت ہوندی تے تو اے سارے کام جڑے خلاف سنت نے کدی بھی نہ کردا۔ تو آندا مینوں نبی پاک عزیز نے، میں نبی دی سنت اپنانی ہے، میں نبی پاک دا طریقہ اپنانا ہے۔ میرے لوگ برادری ناراض ہوندی ہو جائے، خاندان رستے رس جائے، قبیلہ رستے رس جائے، اپنے رستے نے رس جان، بیگانے رستے نے رس جان، مینوں کسی دی پرواہ نہیں، پر میں رسول اللہ دی سنت دی خلاف ورزی کرنی نہیں کرنی۔ اے ہے محبت رسول دا تقاضا، اے ہے میرے نبی دی محبت دا تقاضا، جیڑا اسی پورا نہیں کر پا رہے۔ دعویٰ ساڈا ہے کہ اسی رسول اللہ نال بڑی محبت کرنے ہیں، اسی رسول اللہ نال بڑا پیار کرنے ہیں، پر عملی طور تے ساری محبت نظر نہیں آتی۔ عملی طور تے اسی خاندان نال محبت کرتے نظر آنے ہیں، برادری، رشتہ دار، بہنا برا، قبیلہ اور جناب خاندان اور تعلقات عملی طور تے اسی انہاں نوں اگے رکھنے ہیں، اور زبانی کلامی رسول اللہ تے پہ صدقے جانے ہیں، تیواری پہ جانے ہیں۔ زبانی کلامی گل نہیں بننی، گل عمل نال بننی۔ حضرات میں ہون تک دسیا ہے کہ میرے پیغمبر دی امت دے اوپر جیڑا حق نے انہاں جو ایک حق ہے کہ آپ نال محبت کیتی جائے اور ساری کائنات تو ود کے کیتی جائے۔ آگے چلیے، اے محبت کرنی کیویں؟ محبت دا طریقہ کی ہے؟ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نال محبت دا اظہار کیویں کرنا ہے؟ ایک حدیث میں تواڈے گوش گزار کرن لگا، سیدنا انس بن مالک کہو رضی اللہ تعالی عنہ فرماندے نے، میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے انس میں تینوں ایک گل دسن لگا، یاد رکھ لئی،
من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ اے انس اے گل میری پلے بن لے، میرے نال محبت اوہی کردا ہے جیڑا میری سنت نال محبت کردا ہے، میرے نال پیار اوہی کردا ہے جیڑا میری سنت نال پیار کردا ہے، میرے نال محبت وہی کردا ہے جیڑا میری سنت نال محبت کردا ہے۔ سنت کیا ہے؟ میرے پیغمبر علیہ السلام دا طریقہ۔ سنت کیا ہے؟ میرے پیغمبر دا زندگی گزارن دا طریقہ۔ سنت کیا ہے؟ میرے پیغمبر دا نماز پڑھن دا طریقہ۔ سنت کیا ہے؟ میرے نبی دے روزہ رکھن دا طریقہ۔ سنت کیا ہے؟ میرے نبی دے حج کرن دا طریقہ۔ سنت کیا ہے؟ میرے نبی دے زکات دین دا طریقہ۔ سنت کیا ہے؟ میرے نبی دے خوشی منان دا طریقہ۔ سنت کیا ہے؟ میرے نبی دے غم دا اظہار کرن دا طریقہ۔ سنت کیا ہے؟ میرے نبی دی تجارت کرن دا طریقہ۔ سنت کیا ہے؟ میرے نبی دے لین دین کرن دا طریقہ۔ سنت کیا ہے؟ میرے نبی دے دنیا دے لوکاں نال معاملات کرن دا طریقہ۔ سنت کیا ہے؟ میرے نبی دے سون دا طریقہ، میرے نبی دے جاگن دا طریقہ، میرے نبی دے کھان دا طریقہ، میرے نبی دے پین دا طریقہ، میرے نبی دے چلن دا طریقہ، میرے نبی دے جہاد کرن دا طریقہ، میرے پیغمبر علیہ السلام دا ہر عمل اے سنت ہے۔ تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے من احب سنتی فقد احبنی، میرے نال محبت ہوئی کردا ہے جڑا میری سنت نال محبت کردا ہے۔ کی مانا؟ اون جی کھاندا پیندا ہے جویں میں کھانا پینا، اون جی سوندا جاگدا ہے جویں میں سونا جاگنا، اون جی کم کاج کردا ہے جویں میں کرن دا طریقہ دسیا ہے، اون جی تجارتاں کردا ہے جویں میں کر کے وکھائیاں نے، اون جی نکاح شادیاں کردا ہے جویں میں کر کے وکھائے نے، اون جی غمیاں دا اظہار کردا ہے جویں میں کر کے وکھائیاں نے، اون جی اپنی ساری زندگی گزاردا ہے جویں میں گزار کے وکھائی ہے۔ فرمایا من احب سنتی فقد احبنی، میرے نال محبت او کردا ہے جیڑا میری سنت نال میرے طریقے نال محبت کردا ہے۔ اور فرمایا ومن احبنی کان معی فی الجنہ، جیڑا انج کر کے میرے نال محبت کردا ہے کہ میری سنت نو اپناندا ہے، میرے طریقے نو اپناندا ہے، میری شریعت نو اپناندا ہے، میری حدیث نو اپناندا ہے، قیامت دا دن ہوئے گا کان معی فی الجنہ، جنت وچ انج میرے نال اکٹھا ہوئے گا جویں دو انگلیاں اکٹھیاں نے۔ ایک نے فرمایا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کی دسیا کہ میرے نال محبت او کردا ہے جیڑا میری بولو بولو کتنا محبت کردا ہے؟ سنت نال محبت کردا ہے۔ ہن ایک بندہ آندا ہے اونج تے میں نبی علیہ السلام تے قربان جاواں، میں صدقے جاواں، مینوں آپ نال بڑا ہی پیار ہے، تے کم سارے سنت دے خلاف کردا ہے، نماز پڑھدا ہے تے سنت دے طریقے دے خلاف، حج عمرہ کردا ہے تے سنت دے طریقے دے خلاف، غمی آندی ہے تے سنت دے طریقے دے خلاف کر کے وکھاندا ہے، خوشی آندی ہے تے سنت دے طریقے دے خلاف چل کے وکھاندا ہے، کاروبار تجارت لین دین دے سنت دے طریقے دے خلاف چلدا ہے۔ اللہ اللہ، او بندہ لاکھ واری پہ آکے ہاں کہ میرے نبی پاک نال بڑی محبت ہے، جدا عمل میرے نبی دی سنت دے خلاف ہے، نبی پاک فرماندے نے انہوں میرے نال محبت کوئی نہیں۔ یہ میں نہیں جے پہلے، یہ کسے مولوی دا فتویٰ نہیں، کسے مفتی دی بات نہیں، کسے علامہ شیخ دی بات نہیں، یہ فرمان کی ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اون جاندا ہے میں قربان جاؤں، میں صدقے جاواں، میں مدینے والے تو واری جاواں تے داڑھی روز رگڑ کے مناندا ہے، کیوں جی داڑھی رکھنا میرے نبی دی سنت ہے کہ نہیں؟ اسی تے سنتوں بھی اگے سمجھنے ہیں، فرض سمجھنے ہیں، ساڈے نزدیک تے داڑھی رکھنا فرض ہے،
پر لوگ نہیں سنت ہے، چلو سنت بھی مان لو تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے میرے نال محبت وہ کردا ہے جیڑا میری سنت نال محبت کردا ہے۔ اوے داڑھی تو روز رگڑ کے منائے تے آکھے میں نبی پاک نال بڑی محبت کرنا، کیڑی محبت ہے تیری نبی پاک نال؟ جنہ پائیاں دیاں داڑیاں نہیں معاف رکھنا، لیکن میری بات تے غور ضرور کرنا۔ دعوت فکر ہے، لمحہ فکریہ ہے، دعویٰ محبت رسول دا، عمل رسول اللہ دی سنت کے خلاف۔ نبی پاک فرماندے نے میرے نال محبت وہی کردا ہے جیڑا میری سنت نال محبت کردا ہے، جیڑا میرے طریقے نال محبت کردا ہے۔ ہر کم دے اندر طریقہ کیدا؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نماز پڑھنی ہے ہاتھ ایتھے بننے نے، کیوں؟ رسول اللہ نے ایتھے بننے نے، سینے تے ہاتھ سینے تے بننے نے، کیوں؟ رسول اللہ نے سینے تے بننے نے۔ نماز پڑھنی ہے رفع الیدین کرنا ہے، رکوع جاندیاں بھی کرنا ہے، رکوع اٹھ کے بھی کرنا ہے، 2 رکعتاں پڑھ کے تیجی واسطے کھڑے ہو کے پھر رفع الیدین کرنا ہے، کیوں؟ رسول اللہ علیہ السلام نے کیتا ہے۔ حضرات میرے پیغمبر دی نماز جیسی نماز پڑھنی ہے، میرے پیغمبر دے طریقے جیسا ہر عمل وچ طریقہ اپنانا ہے، پھر میرے نبی دی محبت دا اظہار ہوئے گا۔ اور جیڑا انج کر کے میرے نبی نال محبت کر دے نا، آپ فرماندے نے کان معی فی الجنہ، اور جنت وچ انج کٹھا میرے نال ہوئے گا جویں 2 انگلیاں اکٹھیاں نے۔ پتہ لگا نبی پاک نال محبت تاں ہی رب نے قبول کرنی ہے جے سنت رسول تے عمل کیتا ہوئے گا، میرے نبی دے طریقے تے عمل کیتا ہوئے گا۔ حضرات آ دیکھو نا، اونج تے بندہ آندا ہے مینوں اللہ دے نبی نال بڑا پیار ہے، مینوں رسول اللہ نال بڑی محبت ہے، پر نبی پاک کی فرماندے نے من عمل عملا لیس علیہ امرنا فہو رد، جیڑا بندہ ایسا عمل کردا ہے جیڑا ساڈے طریقے دے مطابق نہیں، من عمل عملا لیس علیہ امرنا، جیڑا بندہ ایسا کام کردا ہے جیڑا ساڈی سنت دے مطابق نہیں، جیڑا بندہ ایسا عمل کردا ہے جیڑا ساڈے طریقے دے مطابق نہیں، فہو رد، آپ فرماندے نے او دا عمل مردود ہے، او دا عمل بولو کی ہے؟ مردود، رد کیتا گیا ہے، اور دے عمل دی کوئی حیثیت نہیں۔ انہیں ایک پاسے نبی پاک فرما رہے ہیں جیڑا میری سنت دے خلاف عمل کردا ہے او دا عمل مردود ہے، اے آندا مینوں تواڈے نال بڑی محبت ہے، آپ فرماندے نے تیرا عمل مردود ہے، اے آندا مینوں تواڈے نال بڑا پیار ہے، آپ فرماندے نے تیرا عمل مردود ہے، اے دے لاکھ والی بھی آکھے ہاں مینوں تواڈے نال بڑا پیار ہے، تے نبی پاک فرماندے نے تیرا ہر عمل دے مردود ہے، محبت تو کیویں میرے نال کرنا ہے؟ جے تو نماز میرے طریقے تے نہیں پڑھدا تے تیری نماز رد کر دیتی جائے گی، جے روزہ میرے طریقے نال نہیں رکھدا تے روزہ رد کر دیتا جائے گا، جے حج عمرہ میرے طریقے نال نہیں کردا تے حج عمرہ رد کر دیتا جائے گا، جے زکات میری سنت کے مطابق نہیں دیندا تے زکات رد کر دیتی جائے گی۔ وہ میرا فتویٰ نہیں ہے، رسول اللہ دا فرمان ہے صلی اللہ علیہ وسلم، من عامل عمل لیس علیہ امرنا فہو رد، میرے نبی دی محبت دا تقاضا ہے کہ اگر نبی پاک نال محبت ہے تے ہر عمل نبی پاک دے طریقے دے مطابق کرنا ہے، اگر نبی پاک نال پیار ہے تے ہر عمل رسول اللہ علیہ السلام دے طریقے دے مطابق بولو کرنا ہے، کریں گے انشاءاللہ، اللہ توفیق عطا فرمائے۔ آؤ میں اگے لے چلا، جیڑا میرے نبی نال محبت کرتا ہے انج کر کے جویں کہ حدیث کہہ رہی ہے، جویں اللہ دے رسول آپ فرما رہے ہیں، انج کر کے جیڑا محبت کرتا ہے اللہ دا مول کنا کو پاند ہے، اللہ انہوں کنا کو فائدہ دیندے نے۔ آج سننا قرآن دی ایک آیت مولا فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔
فرمایا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا تسی کہہ دیو اگر تسی اللہ نال محبت دا اظہار رکھ دیو اگر تسی آندے ہو کہ اسی اللہ نال محبت کرنے ہاں اگر تسی آندے ہو اسی اللہ نال پیار کرنے ہاں تے آؤ پھر میں تانوں ایک طریقہ دسنا اس طریقے دے عمل کرو اللہ دے نبی کیڑا طریقہ فرمایا فتبعونی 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 اے لفظ یاد کر جاؤ فتبعونی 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 اگر تسی اللہ نال محبت دا دعویٰ رکھ دیو اور چاہندے ہو کہ اللہ بھی تواڈے نال محبت کرے تے آؤ میں محمد دے تابعدار بن جاؤ صلی اللہ علیہ وسلم میرے فرما بردار بن جاؤ میرے آنکھیں لگو میرے احکامات دی تعمیل کرو میری سنت نو اپناؤ میری حدیث نو اپناؤ میرے طریقے نو اپناؤ تے سونیا پھر کی ہوئے گا فرمایا جدو تسی میرے تابعدار بن جاؤ گے جدو میرے فرما بردار بن جاؤ گے یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم پھر اللہ تواڈے نال محبت بھی کرے گا تے تواڈے گناہاں تے معافی دا قلم بھی پھیر دے گا اگر میرے نال محبت کرو کدے نال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال محبت کرو جویں میرے نبی نے دسیا ہے کہ میری سنت دی تابعداری میری حدیث دی تابعداری میرے طریقے دی تابعداری کرو تے پھر کی ہوئے گا یحببکم اللہ اللہ تواڈے نال محبت کرے گا تے جدے نال اللہ محبت کرے مینوں دسو دنیا چوں کوئی گھاٹا پے سکدا ہے جدے نال اللہ پیار کرے انہوں کوئی نقصان پہنچا سکتا ہے نہیں جدے نال اللہ محبت کرتا ہے حدیث چاہتا ہے او دے نال ستاں آسماناں دے فرشتے محبت کرتے ہیں جدے نال اللہ محبت کرتا ہے او دے نال زمین والے محبت کرتے ہیں اللہ اس بندے نو سارے جگ دا محبوب بنا دیندا ہے جڑا اللہ نال محبت پا لیندا ہے اور اللہ نال محبت اس بندے دی پیندی ہے جیڑا میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت مند ہے حدیث مند ہے آپ دی تابعداری کرتا ہے اے قرآن دا فیصلہ ہے اللہ دے نال محبت کرتا ہے تے نالے کی کرتا ہے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اللہ اس بندے دے گناہ معاف فرما دیتا ہے جیڑا اللہ جدے نال محبت کرتا ہے وہ دے گناہ سارے کی کر دیتا ہے معاف کر دیتا ہے اب وضو اسی کرنے ہیں نا نبی علیہ السلام نے فرمایا جدو بندہ وضو کرتا ہے ہاتھ دھوندا ہے کلی کرتا ہے نک چ پانی پاندا ہے چہرہ دھوندا ہے بازو سجا کھبا دھوندا ہے سر دا کنا دا مسا کردا ہے پیر دھوندا ہے فرمایا اللہ دے ان سارے اعضاء صغیرہ گناہ معاف فرما دیتے ہیں اور جدو وضو مکمل سنت دے مطابق کر کے پھر دعا پڑھدا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اے کلمہ پڑھدا ہے سنت دے مطابق وضو کر کے نبی پاک فرماندے نے اللہ جنت دے 8 دروازے کھول دیندے نے تے آواز ہوندی ہے میرے بندیا جڑے دروازے چوں جی کر دے میری جنت وچ داخل ہو جا سبحان اللہ اے میرے نبی نال محبت دا فائدہ ہے میرے پیغمبر نال محبت کرن دا رب نے مول پایا گناہ بھی معاف کر چھڑے اور جنت دے دروازے بھی کھول دیتے لے جے جو جی کر دے داخل ہو جا میں نبی پاک دی تابعداری آپ دی محبت ہے ایک اور فائدہ دسنا چاہنا جیڑا اس جمعے دے متعلق ہے نبی علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اذان جمعے دی ہون تو پہلے امام دے منبر تے بیٹھن تو پہلے مسجد دے اندر آندا ہے آپ فرماندے نے جیڑا سب تو پہلا آندا ہے اللہ انہوں ایک اونٹ دی قربانی دا ثواب عطا کردے ہیں اوے کو سنت دے عمل کرن دا مول پے رہا ہے جیڑا اذان جمعہ تو پہلے مسجد وچ داخل ہو جاندا ہے جیڑا سب تو پہلا آندا ہے اللہ انہوں اونٹ دی قربانی دا ثواب دیندے نے جیڑا اودوں بعد آندا ہے اللہ انہوں گائے دی قربانی دا
ثواب دیندے نے جڑا ادو بعد ہوندا ہے اللہ انہوں بکرے بکری مینڈے چھترے دی قربانی دا ثواب عطا کردے نے جڑا ادو بعد ہوندا ہے اللہ انہوں ایک مرغی دے صدقہ دین دی اللہ انہوں جناب او دے مطابق ثواب عطا کردے نے جڑا ادو بعد ہوندا ہے اللہ انہوں ایک انڈا رب دی راہ صدقہ کرن دی اللہ انہوں اجر تے ثواب عطا فرماندے نے اینی دیر نو امام منبر تے بیٹھ جاندا ہے مؤذن اذان شروع کر دیندا ہے رجسٹر لین والے فرشتے رجسٹر بند کر کے اندر آ جاندے نے جڑے دروازے تے بیٹھے نے نا فرشتے اور رجسٹر بند کر کے مسجد وچ آ جاندے نے بیٹھ کے امام دا خطبہ سننا شروع کر دیندے نے جڑا اودوں بعد ہوندا ہے او دا نام جمعہ واسطے آن والیاں وچ لکھیا نہیں جاندا اونوں جمعے دا اجر نہیں جے ملدا اونوں جمعے دا ثواب نہیں جے ملدا ہاں انہیں امام نال 2 رکعتاں جماعت نال پڑھ لیاں نے اونوں انہاں 2 رکعتاں دا ثواب مل جائے گا پر اونوں جمعے دے خطبے دا ثواب نہیں ملنا کیڑا ثواب میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا نہا دھو کے فریش ہو کے کپڑے پا کے خوشبو لگا کے تیل کنگھی کر کے چل کے مسجد جمعہ پڑھن واسطے آندا ہے مسجد جا کے سنتا ادا کردا ہے خاموشی نال بیٹھ جاندا ہے اللہ دا ذکر کردا رہندا ہے اور پھر امام خطبہ دیندا ہے امام دا خطبہ پوری توجہ نال سندا ہے جاگ کے دھیان نال سندا ہے اور خطبے تو بعد با جماعت نماز پڑھدا ہے اور نماز پڑھ کے سنتا ادا کر کے خاموشی نال واپس گھر چلا جاندا ہے فرمایا اللہ او دے پچھلے جمعے تو لے کے ایس جمعے تک جننے او دے کھاتے وچ صغیرہ گناہ سن اللہ ایس جمعے دی برکت نال سارے معاف فرما چھڑ دے سبحان اللہ کنا اجر ہے جی کنا ثواب ہے کہ نہیں پورے ہفتے دے گناہ کی ہو گئے سارے بولو ارے کدے معاف ہونے نے جیڑا اذان تو پہنا مسجد وچ جیڑا اذان تو بعد آئے گا خطبہ شروع ہون تو بعد آئے گا انہوں اے ثواب تے اجر نہیں ملنا ہن ذرا اندازہ کر ہاں میرے نبی دی سنت دے عمل کیتا ہی تے کنا مل پے رہے کدھرے اونٹ دی قربانی دا ثواب کدھرے گائے دی قربانی دا ثواب کدھرے بکرے چھترے دی قربانی دا ثواب کدھرے مرغی دے صدقے دا ثواب کدھرے انڈے دے صدقے دا ثواب تے نبی دی سنت چھڈیا لے جمعے دا ثواب ہی نہیں ملنا صرف 2 رکعتاں دا ہی ثواب ملنا آئی میرے نبی دی سنت دی عمل کرن دا مول پیندا میرے نبی نال محبت کرن دا مول پیندا انج محبت کر کے بخا پھر مول پے گا کی مول پے گا یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم اللہ تیرے نال محبت بھی کرے گا تیرے گناہاں تے معافی دا قلم بھی پھیر دے گا گناہ معاف کر دے گا حضرات میرے پیغمبر دی مخالفت جڑا بندہ کر دے نا او دا انجام بڑا برا ہے کی انجام ہے وَمَن يُشَاقِقِ الرَّسُولِ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا نبی علیہ السلام فرماندے نے رب دا قرآن اعلان کردا ہے جیڑا میرے رسول دی مخالفت کرے گا ہدایت دا رستہ واضح ہو جان تو بعد جیڑا میرے نبی دی سنت دی مخالفت کرے گا وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ اور مومنہ دیاں راواں چھڈ کے غیر مومنہ دیاں راواں تے چلے گا نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ اسی اودیاں نسیاں ڈھلیاں کر دیاں گے وَنُصْلِهِ جہنم آخر کار او دا ٹھکانہ جہنم بنا دیاں گے کی بنا دیاں گے جہنم بنا کی دا ٹھکانہ جیڑا رسول اللہ علیہ السلام دی مخالفت کرے گا اسی او دا ٹھکانہ جہنم بنا دیاں گے
او دا ٹھکانہ جہنم بن کدا ٹھکانہ جڑا میرے نبی دے نال محبت نہیں کرے گا میرے پیغمبر دی سنت دی مخالفت کرے گا میرے نبی دے طریقے دی مخالفت کرے گا نسلے ہی جہنم اسی انہوں جہنم میں داخل کر دیاں گے رب دا قرآن جے اسی انہوں جہنم میں داخل کر دیاں گے وساعت مسیرا تے جہنم بڑائی برا ٹھکانہ جے حضرات میری اج دی ساری گفتگو دا خلاصہ یہ ہے کہ میرے پیغمبر علیہ السلام دا حق ہے کہ آپ نال ساری کائنات تو ود کے کی جائے ذرا سارے بولو حملہ کی جائے محبت کی جائے اور محبت دا تقاضا اے وے کہ میرے نبی دی سنت نو اپنایا جائے میرے نبی دی حدیث نو اپنایا جائے میرے پیغمبر دے طریقے نو اپنایا جائے ہر کام دے اندر ہر عمل دے اندر لباس وچ شکل و صورت وچ کردار وچ نماز وچ روزے وچ حج وچ زکات وچ صدقہ و خیرات وچ جہاد وچ ہر کام دے اندر میرے نبی دی سنت نو اپنایا جائے میرے پیغمبر دے طریقے نو اپنایا جائے جب تک آپ دی سنت عمل نہیں کریں گے آپ نال محبت نہیں ہو سکے گی محبت آپ نال ادو ہی ہوئے گی جدو آپ دے طریقے نال پیار کریں گے آپ دے طریقے نو اپناواں گے اور جیڑا میرے نبی دے طریقیاں دی مخالفت کردا ہے اللہ فرماندے نے اگر اسے حال وچ مر گیا او دا ٹھکانہ جہنم ہوئے گا تے جے میرے نبی دے طریقیاں دے عمل کردا دنیا تو آ گیا میں گناہاں تو بھی پاک کر دیاں گا تے اپنے نبی دے نال جنت دا داخلہ عطا فرما دیاں گا سبحان ربک رب العزت عما یصفون اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم